اللہ تعالی عنہ آپ نے مسلح چھڑیا، مسلح چھڑ کے پیچھے ہٹ کے او صحابہ جڑے ابو بکر صدیق دے پیچھے نماز پڑھ رہے نے انہوں نے بھی کعبے والوں اپنا رخ پھیر کے کعبے دے کعبہ مصطفیٰ ول کر کے تینوں مینوں یہ دسیا کہ لجپال نبی دا نماز دے اندر خیال آ جائے تے نماز دے اندر فرق نہیں آندا بلکہ خدا دی عزت دی قسم رب دا فضل اور زیادہ ہو جاندا ہے۔ اچھا ہن بخاری دے لفظ کی نے کہ جدو کعبے والوں سینہ پھر جائے، ساڑی شریعت ساڑا فقہ ساڑا دین یہ کہندا ہے کہ جدو کعبے والوں سینہ پھر جائے، کعبے والوں سینہ تے نماز راندی ہے یا ٹوٹ جاندی ہے؟ بولو صحابہ نے ان سینہ پھیر لیا سی، چہرے پھیر لیا سی، انہاں دی نماز دے متعلق مولوی صاحب دا فتویٰ کی ہے، آج دے مفتی دا فتویٰ کی ہے، آج دا مولوی مفتی تے فتویٰ دے گا کہ انہاں دی نماز ٹوٹ گئی، پر آمینہ دے لال دا یہ فتویٰ نہیں۔ میرے آقا نے ارشاد فرمایا تِمُّ صَلَاتَكُمْ صحابہ ایتھو ہی اپنی نماز اگے پڑھنا شروع کر دے ہو۔ آج نماز دی اہمیت اور نماز پڑھن دے نال نال تعظیم مصطفیٰ سکھان دی ضرورت ہے، کیونکہ وہ لوگ نماز تے پڑھتے نے مگر انہاں دے سینے صاحب مدینہ دی محبت تو خالی نے تے انہاں نمازاں دا فائدہ کوئی نہیں۔ آؤ دوسری روایت از کردہ، میرے آقا کریم علیہ السلام دے ایک صحابی نے آپ نے انہوں نے حالت نماز دے اندر بلایا اور نام ہے انہوں دا سعید، ارشاد فرمایا یا سعید، آواز دیتی۔ ہون حضرت سعید نے اپنے دماغ نالے فیصلہ کیتا کہ میں نماز پڑھ رہا ہوں، تے نماز کی دی پڑھ رہا ہوں؟ اللہ دی۔ پہلے نماز پڑھا، نماز پڑھن تو بعد اللہ دے محبوب دی بارگاہ میں چاہواں گے۔ نماز کی دی پڑھ رہے ہیں خدا دی، تے بلایا کس نے؟ مصطفیٰ نے۔ آؤ میرے دوستو بزرگو، حضرت سعید نے اپنی نماز مکمل فرمائی، نماز مکمل کرن تو بعد اللہ دے لاڈلے محبوب علیہ السلام دی بارگاہ دی اندر حاضر ہوئے۔ لجپال نبی نے ارشاد فرمایا سعید تو اللہ دا قرآن نہیں پڑھیا؟ اللہ ارشاد فرماندا ہے یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم، جدو بھی تھانو خدا بلائے یا خدا دا مصطفیٰ بلائے تے او دو دیر نہیں کرنی، مصطفیٰ دی بارگاہ دی اندر فوراً حاضر ہو جانا ہے۔ ہن علماء نے لکھیا کیے کہ ایک بندہ نماز پڑھ رہے ہیں اور نماز پڑھ دیاں وہ پہنچے ہے ایاک نعبد و ایاک نستعین، تے اس نو اللہ دے محبوب بلان کہ اے میرے امتی، اے میرے غلام آؤ میری گل سنو، تے ہن امتی واسطے فرض کیے نماز پڑھے یا نماز چھڑ کے حضور دی بارگاہ وچ آ جائے؟ سارے بولو نا، نماز چھڑ دے وے تے حضور دی بارگاہ چ آ جائے۔ اچھا حضور دی بارگاہ چ آ گیا ہے، حضور نے انہوں بھیجیا ہے برایا کم کر ادھر چلا جا ادھر چلا جاؤ، چلا گیا ہو ہوا کے آ گیا ہے۔ ہن علماء فرماندے نے ہن وہ کی کرے؟ دوبارہ آ کے نماز نو دوبارہ شروع کرے یا جتھوں چھڑ کے گیا سی اوتھوں ہی اگے شروع کرے؟ بولو آؤ میرے دوستو بزرگو، قرآن پاک دی روح دے مطابق ہن اس نو نویں جگہ تو نماز پڑھن دی ضرورت نہیں، نئی نماز پڑھن دی ضرورت نہیں، جس جگہ تے نماز چھڑ کے گیا سی اوتھوں ہی آ کے نماز شروع کر دے وے، اللہ تعالیٰ اس دی نماز نو اپنی بارگاہ دے اندر قبول فرما لے گا۔ میں 2 ہفتے پہلے مدینہ شریف حاضری دے کے آیا اور الحمدللہ میں 3 باری حاضری دے چکے ہیں، دعا فرماؤ اللہ چوتھی بار بھی لے جائے اور تھانو ساریانو در بار بار ویکھنا نصیب فرمائے۔ جدو میں سن 2005 دے اندر گیا سا ادو میں ویکھیا کہ مسجد قبلتین مدینہ منورہ دے اندر ایک مسجد ہے کہ جس دے 2 محراب نے، لیکن ہن میں گیا تے او دا ایک محراب سعودی گورنمنٹ نے ختم کر دیتا ہے، ایک محراب ہے،
ادو میں سوال کیتا سی اتھے ایک صاحب نو کہ جناب دنیا دے اندر جنیاں بھی مسجداں نے انہاں دا ایک محراب ہے، اس مسجد دے 2 محراب نے، دی وجہ کی؟ اس نے کہا جناب تھانوں پتہ نہیں، ایک وقت سی کہ اللہ دے محبوب علیہ السلام اس مسجد دے اندر نماز پڑھا رہے سن، ظہر دی نماز، اور ظہر دی نماز پڑھاندیاں آپ صلی اللہ علیہ وسلم نے اللہ دی بارگاہ دے اندر اس طرح چہرہ اٹھا کے عرض کیتا مولا یہودی تانا مار دے نے کہ تھوڑا تے کعبہ ہی کوئی نہیں، تسی ساڑھے کعبے وال منہ کر کے نماز پڑھ دے ہو۔ تو نبی مہربان نے اس طرح 2 مرتبہ 4 مرتبہ چہرہ انور اٹھا کے اللہ دی بارگاہ چ ویکھیا کہ مولا میرا کعبہ او ہونا چاہیے جیڑا میرے جد امجد حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دا۔ ہن اے دعا نبی پاک نے کتھے منگی؟ نماز دے اندر۔ ساڑھے بزرگ ہوئے نے سیدی محدث اعظم پاکستان مولانا سردار احمد صاحب رحمت اللہ تعالی علیہ، وہ فرماندے ہوندے سن حدیث پاک پڑھاندیاں، وہ فرماندے سن کہ جدو اللہ نے حکم دیتا ہوئے گا نا کہ جبریل جاؤ میرے محبوب کو جا کے یہ پیغام دو کہ اسی جگہ اسی نماز میں اپنا چہرہ بیت المقدس سے پھیر کے بیت اللہ کی طرف کر لیجئے، تو جبریل امین نے عرض کیا ہوگا یا رب العالمین تیرے حبیب کو یہ نماز مکمل نہ کر لینے دوں، اگلی نماز میں چہرہ پھیر دیا جائے گا، قبلہ بدل دیا جائے گا۔ تو اللہ نے ارشاد فرمایا ہوگا جبریل نہیں، ہمارے حبیب نے خواہش نماز کے اندر کی ہے، ہم پوری بھی نماز کے اندر ہی کریں گے۔ خواہش نماز کے اندر کی ہے، کیونکہ معراج کے خطبات میں آپ سنیں گے کہ اللہ نے اپنے محبوب کو لامکان کی بلندیوں پہ بلا کے پیغام کیا دیا؟ کلہم یطلبون ردائی وانا اطلب رداک یا محمد۔ آدم علیہ السلام سے لے کر عیسیٰ علیہ السلام تک سب کی مرضی یہ ہے کہ ہم سے ہمارا خدا راضی ہو جائے، مگر خدا کی مرضی یہ ہے کہ میرا مصطفیٰ راضی ہو جائے۔ اعلیٰ حضرت نے کیا خوب فرمایا، خدا کی رضا چاہتے ہیں 2 عالم، خدا چاہتا ہے رضائے محمد۔ خیر اللہ دے حکم نال اے علماء تشریف فرمان ہے میرے سجے کھبے، انہاں نو پوچھو کہ قرآن دے اندر اللہ تعالیٰ نے اے نہیں فرمایا کہ محبوب ادھروں چہرہ پھیر تے بیت اللہ ول کر لے، ایک مقام تے اللہ نے ارشاد فرمایا سونیا تھوڑا چہرہ اے بار بار اٹھنا میں ویکھ رہا تے تھوڑا کعبہ میں رب او بڑھا دیاں گا ترداہا سونیا جڑا تسی چاندے ہو، یعنی جدر تسی چہرہ کرو گے اوہی کعبہ بن جائے گا۔ اس سمت مقرر نہیں فرمائی کہ سونے اے کعبہ یا او کعبہ، جدر تھوڑا چہرہ ہوئے گا اوہی کعبہ ہو جائے گا۔ میرے دوست بزرگوں، اس دا تعلق اس موقع دے ہوتے کچھ صحابہ اکرام نے آپ صلی اللہ علیہ وسلم دے اقتداء دے اندر پہل کی تھی، جدو حضور نے بالکل اپوزٹ سمت ہے، ادھر بیت المقدس تے ادھر بیت اللہ شریف، آپ صلی اللہ علیہ وسلم نے اپنا چہرہ پھیریا تے صحابہ وچوں سب تو پہلے ابو بکر صدیق او آئے تے او حضور دے پیچھے کھڑے ہو گئے، اس تو بعد حضرت عمر فاروق، اس تو بعد حضرت عثمان غنی، اس تو بعد مولا علی۔ آؤ میرے دوستو بزرگوں، مسجد قبلتین دے اندر 10 صحابہ نے نبی کریم علیہ السلام دی اقتداء دے اندر دیر نے کی تھی، اے نہیں ویکھیا کہ نماز شروع ہوئی سی تے لجپال نبی دا چہرہ کیڑے پاسے سی، ہن 2 رکعتاں تو بعد لجپال نے چہرہ کس طرف کر لیا ہے، عقل نو دخل نہیں دیتا بلکہ انہوں نے عشق دے اتے قربان کر کے اپنے عقل نو انہوں نے اے فرمایا سانو اے نہیں پتا کہ کعبہ کیڑا ہے، سانو دے پتا ہے کہ کعبہ دے کعبہ مصطفیٰ دا چہرہ کس طرف ہے، جدر مصطفیٰ دا چہرہ ہوئے گا ادھر ہی ساڈا بھی چہرہ ہوئے گا۔ اے جدو 10 صحابہ نے حضور دی اقتداء دے اندر فوراً اتباع کی تھی تو میرے لجپال نبی نے سلام پھیریا تے سب تو پہلا زبان مصطفیٰ تے جڑا لفظ نکلیا
سب تو پہلے پیچھے کون آئے سن؟ ابو بکر. انہوں نے ویکھ کے کون آئے سن؟ عمر. اس تو انہوں نے ویکھ کے کون آئے سی؟ عثمان. انہوں نے ویکھ کے اس طرح 10 صحابہ جو پیچھے آئے. اسی طرح ہی دنیا دے اندر لجپال نبی نے ارشاد فرمایا ابو بکر فی الجنہ عمر فی اے عشرہ مبشرہ سن دے ہو نا تسی. آج بھی مسجد نبوی دے برآمدے دے اوتے سامنے احادیث دے اندر بھی باقاعدہ فضائل ابواب نے انہاں دے نام تے. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد قبلہ تین دے اندر انہاں 10 صحابہ نو جنت دی بولو بشارت عطا فرمائی. کیوں؟ انہاں نے اتباع دے اندر کمال کیتا تے میرے لجپال نے اپنی عطا دے اندر کمال کیتا. اگلے مرحلے دے اندر ایک صاحب آئے نماز دے والے نال کہ لوگاں نو نماز پڑھن لگیاں ایک خیال رہنا چاہیے جو علامہ اقبال رحمت اللہ علیہ نے پیغام دیتا ہے اذان ازل سے تیرے عشق کا ترانہ بنی اور نماز تیرے نظارے کا ایک بہانہ بنی. اللہ تعالیٰ نے آپ نو اختیار عطا فرمایا سی نماز دے اندر بھی وضو دے اندر بھی عبادات دے اندر تشریح اختیارات آپ نو اللہ تعالیٰ نے بخشے سن. ایک صاحب آئے انہوں نے کہا یا رسول اللہ میں کلمہ پڑھنا چاہنا کلمہ پڑھنا چاہنا مگر نمازاں میں 5 نہیں پڑھ سکتا. ابو داؤد شریف مسند امام احمد اٹھا کے ویکھو کلمہ تے پڑھنا چاہنا پر نمازاں 5 بولو تے صحیح نہیں پڑھ سکتا. میرے آقا نے ارشاد فرمایا تو کنیاں پڑھیں گا تو کنیاں پڑھیں گا. انہیں کہا یا رسول اللہ میں 2 پڑھاں گا. کنیاں 2. آؤ میرے دوستو برکو اللہ دے لاڑلے حبیب علیہ السلام دی بارگاہ دی اندر جدو عربی نے اے عرض کیتا یا رسول اللہ میں 2 تو زائد جدو انہیں 2 دی شرط کلمہ پڑھ لیا سے اس صحابی دی زندگی دا کوئی ایک دن وخا جدو اس نے 2 پڑھیاں ہوں. میرے آقا نے ارشاد فرمایا مینوں پتہ ہے نا جیڑا میرا ہوئے گا پڑھے گا 5 ہی. میرے دامنے رحمت چونا تیرا کام ہے دامنے کرم میں چونا تیرا کام ہے. پھر انہوں 5 نمازیں ہی نصیب ہون گیا. لیکن اس حدیث طیبہ تو ثابت کی ہویا کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا. سرگودے والے دا بھی نبی ہے ساری کائنات دا نبی پھر کوئی زبان خاموش نہ رہے. دینے والا ہے سچا ہمارا نبی سب سے اعلیٰ او والا سب سے بالا او والا سنن لگیاں تے پڑھن لگیاں ایمان اور یقین رکھیا کرو کہ نعت شریف او عبادت ہے جس دے اندر خدا دی بھی رضا ہے تے مصطفیٰ دی بھی رضا ہے. بخاری شریف پڑھ کے دیکھو اللہ دے محبوب علیہ السلام دی عمر مبارک چھوٹی عمر مبارک ہے اور جناب ابو طالب دے دروازے تے لوگ آئے کٹھے ہو کے انہوں نے کہا ابو طالب ساڑھے واسطے بارش دی دعا کرو. ابو طالب حضور دے نظارات اور حضور دی بارگاہ وے درود و سلام دے نظرانے پتھراں پہاڑاں درختاں دے ویکھ چکے سن تے انہوں نے کی ارشاد فرمایا کہ میں تھوڑے واسطے بارش دی دعا نہیں کراں گا تھوڑے واسطے بارش دی دعا کرے گا تے میرا بتیجہ اے مصطفیٰ کرے گا. انہوں نے کہا سانوں تے بارش چاہی دی. خیر اہل عرب اہل مکہ کٹھے ہو کے ابو طالب دے دروازے تے اور جناب ابو طالب نے اپنی انگلی دے نال حضور نو لگایا اور انہوں نے لیا کے تے بیت اللہ شریف دے نال کھڑا کر دیتا اور پھر اہل مکہ سارے اس طرح ہاتھ چوک کے اللہ دی بارگاہ چز کر رہے ہیں
हुजूर दे हत्थां पाकां दे नाल नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने नूरी नूरी गोरे गोरे हाथ मुबारक उठाए और अल्लाह दी बारगाह दे अंदर दुआ वास्ते जदों हाथ चुके अबू तालिब फरमांदे ने जिवें जिवें हुजूर दे हाथ उठे, हाथ उठन तो पहले आसमानां ते बदल कोई नहीं, लेकिन हुजूर दे हाथ उठदे गए ते बदल भी जमा हुंदे गए। उधरों हुजूर दे हाथ जुड़े ते उधरों बदल भी जुड़ गए। उधरों हुजूर ने इस तरह अपने चेहरा अनवर ते हाथ फेरे ते की असी वेख्या कि आसमान तो बारिश छमा छम बरसना शुरू हो गए। कौन देता है देने को मोह चाहिए, देने वाला है सच्चा, देने वाला है सच्चा हमारा नबी सबसे बाला वाला। उस मौके ते जनाब अबू तालिब ने हुजूर दी शान विच लिखी नात अरबी दे अंदर, और नात दे अशार की ने व अबयदु युस्तस्कल गमामु बिवजहिही सिमालुल यतामा इस्मतुल लिल अरामिली। जनाबी अबू तालिब ने लिखा कि ऐ सोने चेहरे दी बरकत नाल ते अल्लाह ताला सानू बारिश अता फरमांदा है। खैर ए बुखारी दे अंदर अज भी अशार मौजूद ने। एक वक्त आया कि सोना मदीना मुनव्वरा जलवा फरमा होए, जुमा मुबारक दा दिन है। एक साहब खड़े होए ते कहने लगे हलाकल माल वाला याल, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम साडे ते माल भी ते घर वाले भी तबाह हो गए, हलाक हो गए, साडे वास्ते दुआ फरमाओ। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बारिश दी दुआ फरमाई ते अज ते लंटरे इस मस्जिद दी छत, लेकिन उस मस्जिद दे उत्ते खजूरां दा छत सी। अजे सोने ने अपने हाथ अपने चेहरे ते नहीं फेरे, की वेख्या कि वो बारिश दे कतरे जड़े ने खजूरां दी छत दे विचों थल्ले टपकने शुरू हो गए। जुमा बारिश, हफ्ता बारिश, इतवार बारिश, अगला जुमा तक बारिश हुंदी रही। जदों बारिश हुंदी रही हुण फिर एक सहाबी खड़ा होया, आंदा सोनिया पहले ते बारिश आउंदी नहीं सी, हुण बारिश रुकदी नहीं। सोनिया दुआ फरमाओ कि बारिश रुक जाए। अज सहाबा दा नां ले, जम जम ले, सहाबा दा नौकर बन, जम जम बन, क्योंकि सहाबा दी नौकरी दे अंदर नजात है। मेरे लजपाल नबी ने इरशाद फरमाया असहाबी कन नुजूम फबिअय्यिहिम मुक्तदैतुम इहतदैतुम। मेरे सहाबा आसमाने हिदायत दे चमकदे दमकदे सितारे ने, इन्हां दे विचों जिदी भी पैरवी करोगे कामयाब हो जाओगे। नौकरी कर, पर नौकरी उस तरह कर जिवें सहाबा ने मुस्तफा दे दर दी नौकरी की। उन्हां दा अंदाज होर होवे, तेरा होर होवे, ते फिर तेरी सच्ची नौकरी नहीं। सच्ची नौकरी ओ ये खुदा दी इज्जत दी कसम जिहड़ी खुदा नूं भी पसंद आए ते मुस्तफा नूं भी पसंद आए। तो खैर नमाज दे हवाले नाल आखिरी हदीस अर्ज करके इजाजत चाहांगा, अगला दो चार जो कलिमात ने अर्ज करांगा। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत साद नूं यमन वल अपना नायब और खलीफा बढ़ा के भेजिया। किस शान दे नाल? हजरत मुआज रदी अल्लाह तआला अन्हु, आपने उसनू सवारी दे उत्ते बिठाया और आप नाल पैदल पैदल चल रहे हैं। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि अगले साल तुसी मैनू नहीं मिलोगे, लेकिन तुसी मेरी कब्र दे कोलों गुजरोगे। अज लोग पता नहीं किस मुंह नाल कहंदे ने कि हुजूर नूं इलम कोई नहीं। हजरत मुआज नूं नबी पाक की फरमा रहे ने कि अगले साल तुसी मैनू ज़ाहरी जिंदगी नाल नहीं मिलोगे, हाँ मेरी कब्र दे कोलों गुजरोगे। ए गल्लां करदे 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 लजपाल नबी ने इरशाद फरमाया, वसीयतन इरशाद फरमाया कि ए मुआज नमाज दा ख्याल करना, नमाज दा ख्याल करना। अज असी अली पाक दा नाम लेने आ, बड़ा नाम लेने आ, बड़ी मुहब्बत करते हैं, और अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह अली पाक दा जिक्र करना असी अपने वास्ते इबादत समझने आ। अली दा नाम लेना की समझने आ? बोलो, क्योंकि सोने मुस्तफा ने इरशाद फरमाया जिक्रो अलीयन इबादा, अली पाक दा जिक्र करना इबादत है।
اور سنی مسلمان بخیل بن کے ذکر نہیں کرتا، خدا دی عزت دی قسم خدا اور مصطفیٰ دی رضا واسطے علی پاک دا ذکر کرتا ہے اور گج بج کے اعلان کرتا ہے، اہل نظر کی آنکھوں کا تارا علی علی، اہل نظر کی آنکھوں کا تارا، جنہوں علی پاک نال پیار ہے ہاتھ چوک کے آکھے علی علی۔ اور حدیث ترمذی اور ترمذی حدیث دیو کتاب محدثین جدے بارے ارشاد فرماندے نے، جدے گھر کتاب ہوئے وہ سمجھے کہ میرے گھر ترمذی شریف کتاب ہی نہیں بلکہ اللہ دے محبوب خود جلوہ فرمان ہے۔ تے سجے کھبے ویکھنا ہے، حدیث پاک کہ میرے آقا نے ارشاد فرمایا مومن اور منافق دی پہچان دا پتہ لینا ہوئے تے میرے علی دا نام لو، اگر چہرہ بگڑ جائے تو سمجھو بے ایمان ہے، اور اگر چہرہ خوشی آ جائے فرحت آ جائے تو سمجھ لینا کہ مومن ہے۔ ہن سجے کھبے ویکھنا ہے، کوئی مریا دانا تے نہیں، اہل نظر کی آنکھوں کا تارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا۔ اچھا میں علی پاک دا ذکر کر رہا ہوں تے کوئی بندہ کہے جناب نماز دے نال علی دا تعلق ہی ہے، میں کیا نماز دی اہمیت زبان مصطفیٰ چو ساڑھے تک پہنچائیے تے علی پاک نے پہنچائیے۔ حضرت علی مرتضیٰ ارشاد فرماندے نے کہ حضور صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے جو آخری لفظ 3 مرتبہ فرمائے نے، حضرت علی راوی نے اس حدیث دے، حضرت علی ارشاد فرماندے نے میرے آقا نے ارشاد فرمایا، اے میرے علی میری امت تک پیغام دے دینا کہ اپنیاں نمازاں دی حفاظت کرو، اپنیاں نمازاں دی حفاظت کرو، اپنیاں نمازاں دی حفاظت کرو۔ ایک اس لمحے دے اندر ادھروں حضرت اسرائیل آئے نے در مصطفیٰ تے اور مکالمہ ہو رہا ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازت ہوئے تے میں آپ دی روح پاک قبض کرنے واسطے آیا۔ میرے آقا نے ارشاد فرمایا روح پاک قبض کرنے تینوں اجازت ہے، لیکن اے دس تو میں نو تکلیف تے نہیں دے گا؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں جدو کسے دی روح قبض کردا تے تکلیف تے اتنی ہوندی ہے جس طرح ریشم دا کپڑا خاردار جھاڑی دے اوتے رکھیا جائے تے اس نو ایک سائیڈ تو کھچیا جائے جویں وہ تار تار ہو جاندا ہے، اس طرح انسانی بدن بھی تار تار ہو جاندا ہے۔ میرے آقا نے ارشاد فرمایا ذرا میرے نال دس کی سلوک کریں گا، میری روح پاک کس طرح قبض کریں گا؟ جبریل امین نے عرض کیتا سونیا میری کی مجال ہے کہ میں آپ نو تکلیف دیاں، میں تکلیف دین واسطے نہیں آیا، میں غلام بن کے آیا، نوکری پوری کرنا آیا۔ میرے آقا نے اجازت عطا فرمائی، روح قبض کر لگے، لجپال نبی نے ارشاد فرمایا قف یا اسرائیل، اے اسرائیل ٹھہر جاؤ، تساں میرے نال وعدہ کیتا سی کہ میں تکلیف نہیں دیاں گا، لیکن میں تھوڑے روح قبض کرن دی وجہ نال اپنے بدن دے اندر تکلیف محسوس کر رہے ہیں۔ آقا میں تکلیف تے نہیں دے رہا، میرے آقا نے ارشاد فرمایا تو تکلیف نہیں دے رہا تے میں تکلیف محسوس کر رہا، تو تکلیف نہیں دے رہا تے میں تکلیف محسوس کر رہا۔ اے گناہگار امت نو جدو تو تکلیف دیں گا تے اونا دے بدن دا عالم کی ہوئے گا۔ آؤ میرے دوستو برگو اج نمازاں دے وچوں غفلت کرنے والے میرے سنی مسلمان برا، اج زکاة دی ادائیگی دی اندر شرم محسوس کرنے والے میرے سنی مسلمان، اج نیکی دی راہ دی اتے چلن تو ڈرن والے میرے سنی مسلمان برا، اج اللہ دی لاڈلے محبوب علیہ السلام دے احسانات نو بلان والے مسلمان، ذرا غور تے کر میرے لجپال نبی دا وصال مقدس پڑھ کے ویکھ کے آپ دا وصال مقدس کنہ لفظاں دے نال اور کس حالت دی اندر لجپال نبی نے ارشاد فرمایا اسرائیل ٹھہر جا، روح قبض کرن تو منع فرمایا، منع کرن تو بعد حکم فرمایا، ارشاد فرمایا اج تو لے کے قیامت تک جتنی تکلیف تو میرے کلمہ پڑھن والیاں نو روح قبض کرن لگیاں دینی ہے، اس ساری تکلیف واسطے اے حسین دے نانا دا بدن حاضر ہے، مگر میرے کلمہ پڑھن والیاں نو تکلیف نہیں دینی۔ اللہ
تو نبی مہربان صلی اللہ علیہ وسلم نے سانو کسے لمحے دے اتے بلایا، کسے لمحے دے اندر بلایا نہیں، زکات دے حوالے نال، کیونکہ مضمون دے اندر لکھے ہے اس تو بڑی کی چیز ہو سکتی ہے۔ خلیفہ اول، زکات بھی فرض ہے، جس طرح نماز فرض ہے اس طرح زکات بھی، سارے بولو اور اچھی بولو۔ میں تھانوں امام زین العابدین دا ایک قول سنا دیاں تو تسی حیران ہو جاؤ۔ آپ ارشاد فرماندے نے سانو کربلا دے زخماں دا اور کربلا دے اندر ذبح ہون دا اتنا مینوں دکھ نہیں جتنا کوفے دے اندر آ کے کوفیاں دی خاموشی دا مینوں دکھ ہویا ہے۔ جدو کوئی گل پوچھی جائے تے بولیا کرو، کوفے والیاں دی سنت عمل نہ کریا کرو، بولیا کرو، کوئی سچی گل دی گواہی دیا کرو۔ نماز کیے، اجے بھی سارے نہیں بولے، نماز کیے، زکات کیے، فرض ہے۔ اور خلیفہ اول تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دے اندر کچھ لوگاں نے زکات دا انکار کیتا، اور ادھروں فوجاں چڑھیاں نے مسلماناں نو زندہ جلان واسطے، زندہ دفن کرنے واسطے، ہر پاسوں خطرہ ہے۔ صحابہ نے مشورہ دیتا ہوئے گا ابو بکر صدیق پہلے انہاں نال نبڑ لو تے بعد چاہے لوگاں نال زکات دا حساب کتاب کر لیں گے، مشورہ دیتا ہوئے گا۔ آپ نے ارشاد فرمایا نہیں، پہلے انہاں دا ایمان بچانا ضروری ہے، پھر انہاں دی جان بچانا ضروری ہے۔ ایمان دے نال اگر ٹر جان گے، ایمان دے نال ٹر جان گے تے پھر کامیاب نے۔ ایمان پہلے تے جان بولو بعد ویچے۔ میرے دوست و بزرگو، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے زکات دے مسئلے جو تے ارشاد فرمایا